اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اہلیانِ ٹھٹھی لمی اور ارد گرد دے تمام دوستو، بزرگو، ساتھیو، باذوق، باشعور، خوش مزاج، السلام علیکم۔ سب توں پہلے جس محفل وچ اللہ تے رسول دا ذکر نہ ہووے نا، اوتھے کوئی برکت نہیں ہوندی۔ برکت واسطے میں نا، چونکہ ربیع الاول دا مہینہ گزریا، برکت واسطے میں کچھ اشعار پڑھدا پیاں۔ شعراء کرام دی کنڈ تاں تھی گئی ہے، توجہ، مزہ پھٹ گیا، لیکن بہرحال فل توجہ چاہیدی۔ اچھا، سرکار اک علاقے چ گزر رہے ہن، آپ صلی اللہ علیہ وسلم نال نا ابوبکر صدیق بھی ہن۔ اک ویرانے دے علاقے چ ویندے پئے ہن تے آپ ہوراں نوں بھکھ لگی ہوئی، تسا لگا ہویا۔ اگے اک نا گھر نظر آیا، اس گھر وچ داخل ہوئے تے اوتھے نا اک مائی بیٹھی آہی۔ آپ نے آکھیا کہ مائی، کہ اسانوں بھکھ لگی، تیرے کول کوئی کھاون دی کوئی چیز ہے؟ اس آکھیا کہ سوہنیا، تینوں ویکھ کے دل تاں ٹھر گیا، لیکن کھاون دی کوئی شے نہیں۔ آپ نے فرمایا، او بکری؟ اس آکھیا، اس بکری دی طرف تے اشارہ بھی نہ کریں، کیونکہ او تاں بالکل سکی ہے۔ آپ نے فرمایا کہ مینوں بھانڈا دے۔ اس نے بے یقینی دی حالت وچ آپ نوں برتن دتا۔ آپ نے جیلے ہتھ لایا بکری دے نال، بکری پورے گھر دے بھانڈے بھرے گئے۔ اچھا، اس وقت تک سارا واقعہ سنیا جناب میاں عبید صاحب اور بھائی سنگم صاحب، اس وقت تک سارا واقعہ سنیا۔ میں اس توں اگے ٹردا پیاں۔ آپ نے او دودھ پیتا، صدیق اکبر نے پیتا، آپ چلے گئے۔ کچھ دیر توں بعد نا اس، اچھا، شاعری دی قسماں ہوندیاں مختلف، فولڈر چ شاعری، جناب خاموش بھائی۔ اچھا، آپ چلے گئے۔ کچھ دیر توں بعد اوہدا خاوند آیا، اوہدا شوہر، اوہدا گھر والا جیلے آیا نا، اس اندر وڑدیاں نہ اس کسے بندے نوں گھروں باہر نکلدا ڈٹھا، نہ وڑدا ڈٹھا، نہ وڑدا ویکھیا، نہ باہر نکلدا ویکھیا۔ اندر وڑدے اک سوال کیتا، اس سوال توں میں نظم لکھی جناب، شعراء کرام۔ سوال ویکھو، نہ کسے بندے نوں گھر وچ وڑدا ویکھیا سی، نہ نکلدا ویکھیا سی، لیکن اندر داخل ہویا۔ اس عورت دا ناں ہئی ام معبد۔ کے ناں ہئی؟ ام معبد۔ توجہ کرنی ہے۔ اس دا گھر والا جدوں اندر داخل ہویا نا گھر وچ، اس سوال کیتا، اس آکھیا، ڈس نا ام معبد، گھر وچ کون آیا؟ تہاڈی توجہ توں قربان۔ اچھا، ڈس نا ام معبد، گھر وچ کون آیا ہے؟ اس نوں کیویں پتہ لگا کوئی بندہ آیا ہے؟ او آہدا کہ من موہنی من بھاندی خوشبو، خاص الخاص پیاں دی خوشبو۔ سلامت رہو، تہاڈی سمجھ توں قربان۔ من موہنی من بھاندی خوشبو، خاص الخاص پئی آندی خوشبو، خاص الخاص پئی آندی خوشبو، ہر اک چیز دے رلے خوشبو، اتے خوشبو، تلے خوشبو۔ ہر اک چیز دے رلے خوشبو، اتے خوشبو، تلے خوشبو، تھال بھرے چھڑ چھبے خوشبو، سجے خوشبو، کھبے خوشبو، کھنڈی چنڈاں چاراں چ خوشبو، جھگڑی دی دیواراں چ خوشبو۔ کھنڈی چنڈاں چاراں چ خوشبو، جھگڑی دی دیواراں چ خوشبو، جھگڑی دی دیواراں چ خوشبو، گیا گئی نہیں وت وی خوشبو، در دروازہ چھت وی خوشبو، دل دے اندر لہہ گئی خوشبو، گوٹھا مار کے بہہ گئی خوشبو۔ پوری توجہ چاہیدی، سلامت رہو، سارے رل کے کلپنگ کرو۔ دل دے اندر لہہ گئی خوشبو، گوٹھا مار کے بہہ گئی خوشبو۔ مست ماحول ہے کے جی خوشبو، میں نہیں سنگھی ایہ جی خوشبو۔ مست ماحول ہے کے جی خوشبو، میں نہیں سنگھی ایہ جی خوشبو۔ باطن خوشبو، ظاہر خوشبو، اندر خوشبو، باہر خوشبو، گھر دے سب سامان توں خوشبو، وسدی پئی اسمان توں خوشبو، ناں نہیں مکن دا چیندی خوشبو، ودھدی ودھدی ویندی خوشبو۔ ڈس نا ام معبد، گھر چ کون آیا؟ ناں نہیں مکن دا چیندی خوشبو، ودھدی ودھدی ویندی خوشبو۔ ڈس نا ام معبد، ڈس نا ام معبد، گھر چ کون آیا ہئی؟ گھر چ کون آیا ہئی؟ مہمان کوئی عام بشر نہیں لگدا، گھر اج اپنا گھر نہیں لگدا۔ سلامت رہو، سمجھ قربان۔ سارے رل کے کلپنگ کرسو، نال نال بولدے رہسو، میرا مشاعرہ ہووے۔ مہمان کوئی عام بشر نہیں لگدا، گھر اج اپنا گھر نہیں لگدا۔ جنت کونا کونا دسدی، مٹی وی پئی سونا دسدی۔ جنت کونا کونا دسدی، مٹی وی، خوش بھائی، مٹی وی پئی سونا دسدی۔ گھٹ پیا لگدا اج کوہ طور اے، میرے گھر اچ اتنا نور اے۔ گھٹ پیا لگدا اج کوہ طور اے، میرے گھر اچ اتنا نور اے۔ واہ واہ صورت حال نرالی، اتنی خوشی تے خوشحالی۔ کیا قسمت دے پھیر پئے لگدے، بکری دے نہیں پیر پئے لگدے۔ کیا قسمت دے پھیر پئے لگدے۔ سمی بھائی، واہ واہ صورت حال نرالی، اتنی خوشی تے خوشحالی۔ کیا قسمت دے پھیر پئے لگدے، بکری دے نہیں پیر پئے لگدے، بکری دے نہیں پیر پئے لگدے۔ اور کون مہمان آہی جیوے شالا، جھٹ قسمت بدلن والا۔ کون مہمان آہی جیوے شالا، جھٹ قسمت بدلن والا۔ اس دے عشق اچ چور پئی لگدی، اج توں مینوں حور پئی لگدی۔ ڈس نا ام معبد، گھر اچ کون آیا؟ سلامت رہو، سمجھ۔ اس دے عشق اچ کون مہمان آہی جیوے شالا؟ کون مہمان آہی جیوے شالا، جھٹ اچ قسمت بدلن والا۔ اس دے عشق چور پئی لگدی، اج توں مینوں حور پئی لگدی۔ دس نا ام معبد، گھر وچ کون آیا ہئی؟ ہن ام معبد جواب پئی دیندی۔ اور ایہہ جواب میں اپنے کول نہیں پیا دیندا۔ 1500 سال وچ دنیا دی سب توں فصیح و بلیغ زبان عربی زبان وچ 1500 سال پہلے ام معبد نے واقعی تجویز پیش کیتی، ایہہ نقشہ کھنچیا۔ میں ہک سرائیکی زبان، دنیا دی دوسری خوبصورت زبان دا تڑکا لا کے تہاڈے سامنے پیش کرنا پیا۔ ام معبد جواب پئی دیندی۔ اس آکھیا، کے دساں سرتاج میں گھر وچ کون آیا ہئی؟ کے دساں سرتاج میں گھر وچ کون آیا ہئی؟ ہک نورانی چہرے والا، ہئی لولاک دے سہرے والا۔ ہک نورانی چہرے والا، ہک نورانی چہرے والا، ہئی لولاک دے سہرے والا۔ اس جیہا سوہنا، اس جیہا مٹھا، نہ کہ سنیا، نہ کہ ڈٹھا۔ اس جیہا سوہنا، اس جیہا مٹھا، نہ کہ سنیا، نہ کہ ڈٹھا۔ شعراء کرام، پورے جملے شعراء کرام، تخیل دی انتہا ویکھنی، تخیل دی انتہا۔ کوئی سوہنا ہوندا ہے نا، اس پاس سوہنا نظر آندا۔ کوئی سوہنا ہوندا، ایڈوں سوہنا دسدا، کوئی فرنٹ توں سوہنا دسدا۔ تاں ہی تے نوجوان جیہڑے نا، سیلفیاں دے پوز بنیندے رہندے۔ کس پاسوں سوہنا، کس پاسوں سوہنا۔ ام معبد آہدی اے، ہئی جو سارا مڈھوں سوہنا، جڈوں ویکھو اڈوں سوہنا۔ سمجھ تو کرو۔ ہئی جو سارا مڈھوں سوہنا۔ سلامت ہو۔ ہئی جو سارا مڈھوں سوہنا، جڈوں ویکھو اڈوں سوہنا۔ طیب بھائی، توجہ کریسو۔ کجھ سوہنے ہوندے نے، ٹکا کے، رجھا کے، رج کے ویکھ لوو نا تے یا تاں نفسیاتی مسئلہ ادھر لے ویندی ہے، یا او سوہنا گھٹ لگدا یا ہوندا نہیں۔ بار بار ویکھن نال، توجہ سننی، ام معبد کیا آکھیا؟ توجہ کری، بار بار ویکھن نال سوہنا گھٹ لگن لگ پیندا۔ ام معبد آکھیا، زندگی ساری ویکھو سوہنا، جتنی واری ویکھو سوہنا۔ زندگی ساری، ہئی جو سارا مڈھوں سوہنا، جڈوں ویکھو اڈوں سوہنا، زندگی ساری ویکھو سوہنا، جتنی واری ویکھو سوہنا۔ حسن دے جگ دا سائیں ہئی سوہنا، سر توں پیراں تائیں ہئی سوہنا، سر توں پیراں تائیں ہئی سوہنا۔ قدرت دا شاہکار ہئی سوہنا، سوہنیاں دا سردار ہئی سوہنا، سوہنیاں دا سردار ہئی سوہنا۔ ہر اک خامی رد ویکھی ہے، اج میں حسن دی حد ویکھی۔ ہر اک خامی رد ویکھی، ہر اک خامی رد ویکھی ہے، اج میں حسن دی حد ویکھی ہے۔ ٹور آواز تے ناز وی سوہنے، سوہنے دے انداز وی سوہنے، سوہنے دے انداز وی سوہنے۔ چیتا ہوش اچ رہیا کوئی نہیں، دل آہدا جو گیا کوئی نہیں۔ چیتا ہوش اچ رہیا کوئی نہیں، دل آہدا جو گیا کوئی نہیں۔ ہائے افسوس جو تیں نہیں ڈٹھا، اس جیہا سوہنا کہیں نہیں ڈٹھا۔ ہائے افسوس جو تیں نہیں ڈٹھا، اس جیہا سوہنا کہیں نہیں ڈٹھا۔ کے دساں سرتاج میں گھر اچ کون آیا ہئی۔ اگر یار توصیف جمال تے اور عشق سلامت بیٹھا ہے نا، اک شعر میں اپنے طرف سنیندا پیا، تو ام معبد توصیف جمال آہدے، حسن دی تعریف نوں، شعراء کرام بیٹھے نے، محبوب دی تعریف کرو، معشوق دی تعریف کرو، شاعر کرے، عاشق کرے، سنا دین توصیف جمال۔ توصیف جمال دا اگلا شعر سنسو کہ ہور مثال جہان دے اندر اس توں ودھ کے دوئی نہیں لبھدی۔ ہور مثال جہان دے اندر اس توں ودھ کے دوئی نہیں لبھدی۔ گولن آلے نوں وی قطعاً ذرا عیب جوئی نہیں لبھدی۔ راز جمال کمال جے پچھدا ایں، وت پچھ امی عائشہ کولوں، جیہڑی گھپ ہنیرے چ آہدی سوہنیا اورے آ، سوئی نہیں لبھدی۔ بڑی سمجھ دی گل۔ ہور مثال، راز جمال کمال جے پچھدا ایں، وت پچھ امی عائشہ کولوں، جیہڑی گھپ ہنیرے چ آہدی سوہنیا اورے آ، سوئی نہیں لبھدی۔ حضور دی پھپھی نا ام سلیم دی جناب کرامت بھائی۔ ام سلیم مدینے چ رہندی آہی۔ آپ دا معمول آہی، آپ دوپہر ام سلیم کول آرام فرمیندے ہن۔ تے ام سلیم کی کریندی آہی، جیلے آپ نوں پسینہ آوے ہا نا، پونجھ پونجھ کے شیشی چ پیندی آہی۔ اچھا، ہک ڈینہہ پسینہ پونجھ کے شیشی چ پیندی پئی، آپ جاگ گئے۔ آپ پچھیا، پھپھی کے پئی کرینی؟ اچھا، ہن نا ام سلیم جیہڑا جواب دتا، تاں حدیث دی رو نال، روایت دی رو نال، میں شاعرانہ جواب دیندا پیا۔ منظر ویکھنا، پسینہ پونجھی کھلی، شیشی چ پیندی پئی ہے۔ آپ پچھیا، پھپھی کے پئی کرینی؟ ام سلیم آکھیا، غریب لوک آں، خرید نہ سکدے۔ تہاڈی توجہ توں قربان۔ غریب لوک آں، خرید نہ سکدے۔ عرب دے اندر بڑی مہنگائی ہے، نہ کسے پھل اچ، نہ کسے بوٹی تیرے پسینے دے وچ سمائی ہے۔ نہ کسے پھل اچ، نہ کسے بوٹی چ تیرے پسینے دے وچ سمائی ہے۔ امیر لوکاں تے ریس آندی، میں اپنے بچیاں دے کان بچائی ہے، جو لا کے ٹردے تے لوک پچھدے نے خوشبو کیہڑے ملک توں آئی ہے۔ سلامت رہو، سمجھ توں قربان۔ اچھا، توجہ، جلسے، رکوع، قیام۔ اچھا، جلسہ آہدن دو سجدے دے درمیان باہون، رکوع آہدن گوڈیاں دے اُتے، اور قیام آہدن نماز وچ کھلون۔ جلسے، رکوع، قیام وچ پوندی کتھے نماز؟ نہ اٹھن حسین دیندا، کھلوندی کتھے نماز؟ جلسے، رکوع، قیام وچ، چنگا بھائی۔ جلسے، رکوع، قیام وچ، جلسے، رکوع، قیام وچ پوندی کتھے نماز؟ نہ اٹھن حسین دیندا، کھلوندی کتھے نماز؟ مومن، حسین دے سر دا صدقہ سمجھ کے پڑھ، سجدے چوں سر نہ ڈیندا تاں ہوندی کتھے نماز؟ سجدے چوں سر نہ ڈیندا تاں ہوندی کتھے نماز؟ اور ہاں کہ صبر و رضا دا پرلا کنارہ وکھا گیا ہے، صبر و رضا دا پرلا کنارہ وکھا گیا ہے، غیرت دی انتہا وچ قاتل نوں پا گیا، غیرت دی انتہا وچ قاتل نوں پا گیا ہے۔ نانے دا ڈوہترے تے ہک سجدے دا قرض ہائی، نانے دا ڈوہترے تے ہک سجدے دا قرض ہائی، سجدے چ سر کٹا کے قرضہ لاہ گیا۔ حسین بیٹھا ہے نبی دی کنڈ تے، حسین لاہوے تاں سجدہ مکے۔ حسین بیٹھا ہے نبی دی کنڈ تے، حسین لاہوے تاں سجدہ مکے۔ طویل سجدے دا کر دل چوں اثر مٹاوے تاں سجدہ مکے۔ اج وی کربل دی خاک توں سر حسین چاوے تاں سجدہ مکے، او آپ آوے تاں سجدہ مکے یا جان جاوے تاں سجدہ۔ او آپ آوے تاں سجدہ مکے یا جان جاوے۔ مہربانی جناب۔ اور ہاں، توجہ کریسو کہ اوہا ہے جنت دا سائیں جس دا دین و دنیا تے دین کافی ہے۔ اوہا ہے جنت دا سائیں جس دا دین و دنیا تے دین کافی ہے۔ راز میرے اعمال نامے تے علی دے بچڑے دا سین کافی ہے۔ اوہا ہے جنت دا سائیں جس دا، بسم اللہ، سلامت۔ اوہا ہے، بسم اللہ، سلامت رہو۔ اوہا ہے جنت دا سائیں جس دا دین و دنیا تے دین کافی ہے۔ راز میرے اعمال نامے تے علی دے بچڑے دا سین کافی ہے۔ روایت کوڑ اے، تاریخ کوڑ اے، خطاب کوڑ اے۔ روایت کوڑ اے، تاریخ کوڑ اے، خطاب کوڑ اے، کتاب کوڑ اے۔ ساری دنیا دے سارے کوڑاں تے ہک سچا حسین کافی ہے۔ ساری دنیا دے سارے کوڑاں، ساری دنیا دے سارے، ساری دنیا دے سارے کوڑاں تے ہک سچا حسین کافی ہے۔ طیب بھائی، کہ کائنات اللہ دی ریزہ ریزہ، او ریزے ریزے تے سر بلند اے۔ کائنات اللہ دی ریزہ ریزہ، او ریزے ریزے تے سر بلند اے۔ نبی دے موڈھے تے سر بلند اے، شمر دے نیزے تے سر بلند اے۔ کائنات اللہ دی ریزہ ریزہ، او ریزے ریزے تے سر بلند اے۔ کائنات اللہ دی ریزہ ریزہ، او ریزے ریزے تے سر بلند اے، نبی دے موڈھے تے سر بلند اے، شمر دے نیزے تے سر بلند اے۔ اور قرآن غار حرا توں گھن کے تے ریزے ریزے تے اتریا ہے۔ قرآن غار حرا توں گھن کے تے ریزے ریزے تے اتریا ہے۔ اے راز امت بھلیندی پئی ہائی، دوبارہ نیزے تے اتریا۔ کیا بات! اے راز امت بھلیندی پئی، دوبارہ نیزے تے، دوبارہ نیزے تے اتریا ہے۔ دو شہزادے کھیڈدے کھلن، کھیڈدے کھیڈدے، کھیڈدے کھیڈدے ہک شہزادے دوجے نوں آکھیا، تساں تاں ساڈے نوکر ہو، تساں ساڈے غلام ہو۔ شہزادہ بھجدا بھجدا والد کول آیا۔ والد 22 لکھ مربع میل دا حکمران۔ 22 لکھ مربع میل دا حکمران ہے۔ بچہ شکایت لے کے آیا کھلا، منظر ویکھنا۔ بچہ آہدا ہے کہ بابا، اساں ہاں بادشاہ، طیب بھائی، او تاں آہدا تساں غلام ہو۔ والد کیا آکھیا؟ والد آکھیا، اوہدی نانکی نسبت ہک پاسے۔ اوہدی نانکی نسبت ہک پاسے، جیہڑا خاص مقام اساڈا، اے وی راز اعزاز توں گھٹ کائی نہیں، اوہدے منہ وچ نام اساڈا۔ اے وی راز اعزاز توں گھٹ کائی نہیں، اوہدے منہ وچ نام اساڈا۔ اور ساری عمر دی عمر عبادتاں دا، ساری عمر دی عمر عبادتاں دا، بن ہک اشٹام اساڈا۔ ایہہ لفظ حسین توں لکھوا گھن، عمر غلام اساڈا۔ ایہہ لفظ حسین توں لکھوا گھن، ایہہ لفظ حسین توں لکھوا گھن، اے عمر غلام اساڈا۔ کیوں جو نماز اوہ ہے، نبی اکثر تمام انبیاء چک راز امت بھلیندی پئی ہے، قرآن نیزے۔ جی بس تساں توجہ کرو۔ کیوں جو نماز اوہ ہے، نبی اکثر تمام انبیاء جھکا کے پڑھی۔ کیا بات! نماز اوہ ہے، علی دیگر دا گیا سورج ولا کے پڑھی، مکے ہر توں لکا کے پڑھی، مدینے ہر کن وکھا کے پڑھی۔ نماز اوہ ہے، حسین سجدے چ سر تن توں کٹا کے پڑھی۔ سبحان ربی، توجہ کرو، سبحان ربی الاعلیٰ سجدے چ کس دی رگن پڑھائی رکھیا۔ خدا انجے تے نہیں سو نبی دی کنڈ تے چڑھائی رکھیا۔ انجے تے نہیں، خدا انجے تے نہیں سو نبی دی کنڈ تے چڑھائی رکھیا۔ اور قرآن اوہ ہے، ملا مسجد رت منبر تے کھڑ کے پڑھدا ہے، کوئی جلسے چ نکل کے پڑھدا ہے، کوئی حجرے چ وڑ کے پڑھدا ہے۔ ناز بھائی، کوئی جلسے چ نکل کے پڑھدا ہے، کوئی حجرے چ وڑ کے پڑھدا ہے، کوئی شبینے چ، کوئی تراویح چ، کوئی فر فر کواڑ کے پڑھدا ہے۔ قرآن اوہ ہے، حسین کربل وچ نیزے تے چڑھ کے پڑھدا ہے۔ قرآن پڑھ کے سنائی رکھیا، قرآن بن کے وکھائی رکھیا۔ خدا انجے تے نہیں سو نبی دی کنڈ تے چڑھائی رکھیا۔ میرے کمپیئر ویکھنا، توجہ کرو، شاعری سنن والیو، کہ بابے آدم ودھایا کنبہ۔ کیا بات! اے صدیاں توں، ازل توں لے کے ابد تک، اے انسان ارباں دی تعداد وچ بندے پین، جمدے پین، ودھدے پین۔ اے بابے آدم علیہ السلام دی کرامت ہے۔ لیکن ہک گل ذہن تے رکھیسو، ٹٹھی لمبی آلیو، کہ کنبہ ودھاونا سوکھا۔ بابے آدم ودھایا کنبہ، حسین دے کے دکھایا کنبہ۔ بابے آدم ودھایا کنبہ، حسین دے کے دکھایا کنبہ۔ موسیٰ نیل چ بچایا کنبہ، حسین کربل گھنایا کنبہ۔ نوح کشتی چ بہایا کنبہ، حسین پیدل ٹرایا کنبہ۔ خلیل اکھیں تے پٹی بدھی، حسین دے دے کھوایا۔ خلیل اکھیں تے پٹی بدھی، حسین دے دے کھوایا کنبہ۔ اکھیں دے دے علی اکبر تے علی اصغر کہائی رکھیا۔ سبحان ربی الاعلیٰ سجدے چ کشتی رگن پڑھائی رکھیا۔ خدائیاں تے نہیں سن نبی دی کنڈ تے چڑھائی رکھیا۔ اور ایہہ میرا ایمان ہے، ایہہ وی میرا ایمان ہے کہ شیطان کھڑا ہے اس پاسے، ایمان صحابہ نال کھڑا ہے۔ شیطان کھڑا ہے اس پاسے، ایمان صحابہ نال کھڑا ہے۔ ہر عقل مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑا ہے۔ ہر عقل مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑا ہے۔ کہ نشہ کر کے لکھی ہے، کہ پیسے گھن کے لکھی ہے، تاریخ دے ورقے پاڑ کے سٹ، قرآن صحابہ نال کھڑا ہے۔ جیہڑا حق نہیں مندا حیدر نوں، جیہڑا حق نہیں مندا حیدر نوں، ایمان یقین تے نہیں آیا۔ عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا۔ جیہڑا راز عمر دا منکر ہے، او بشر جا دین تے نہیں آیا۔ صدیق دا سچ مشکوک ہے تاں وت سچ زمین تے نہیں۔ ہک کلیپنگ کرسو تاں میری گل ہوئی سی۔ بہرحال، ایہہ میرا کال ریکارڈ۔ اچھا، دوہڑا ہک پوری توجہ نال، جیہڑے ہن دوہڑا سننا چاہندے نیں کہ پگ خامیاں کدن لکا سکدی، طرہ اتنا ہی پرد نہیں ہوندا۔ چھڑا قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ چوں قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ او بندہ ہی نہیں محسوس جینوں کسے بئے دا درد نہیں ہوندا۔ چھڑی چڑھتل رات نہ ڈٹھی کر، ہر مڑ چھالاں ماردا نہیں ہوندا۔ اور پچھے لٹھاں دی بدخوئی دے وچ کم ظرفن جھک لگ ویندن۔ اس دور دے وچ ایہہ ممکن ہے کہ جو نقلی نک لگ ویندن۔ اور رنگ روپ دے یار بھلیکھے وی جھٹ کان بے شک لگ ویندن۔ پڑ لگے طراز اصیلاں دے، ہکے منٹ وچ پگ لگ ویندن۔ اور جناب محترم اللہ داد ہرگن صاحب، انہاں دی عظمت واسطے بڑا انہاں کمال دی گلاں کیتیاں۔ اتنا باذوق بندہ پورے سرگودھے شاید میں نہیں ویکھیا، یا بلکہ بڑے دور دور دراز مشاعرے ویندے آں، پورا مشاعرہ انہاں سنیا اور انہاں شعراء کرام دی اتنی عزت افزائی کیتی، انہاں واسطے میں اک شعر پڑھدا پیاں کہ جنے بندے نہیں، جنے جمدے ہن۔ جنے بندے نہیں، جنے جمدے ہن۔ اللہ جینوں ایمان چا ڈیوے، لجپال پلیندے لج اپنی، بھاویں لکھ نقصان چا ڈیوے۔ لجپال پلیندے لج اپنی، بھاویں لکھ نقصان چا ڈیوے۔ ساری زندگی دا پابند ہوندے، ہک وار زبان چا ڈیوے۔ سارے پاسے اس نوں مرد آہدن جیہڑا گل تے جان چا ڈیوے۔ طیب صاحب، سپیشل تہاڈے واسطے شعر۔ جیو، جیو، جیو۔ او قید کرن دی شے جو نہیں، سب خوف لہا کے ٹرے۔ جیو۔ ساڈے سامنے راہوے، لازمی نہیں جو سانوں نال رلا کے ٹرے۔ ساڈے سامنے راہوے، لازمی نہیں جو سانوں نال رلا کے ٹرے۔ ساڈا راز معیاری عشق آہدے، جینوں سجن بنا کے ٹرے۔ او جو خوشبو ہے اساں سنگھ گھنساں، بھاویں دشمن لا کے ٹرے۔ او جو خوشبو، اور پہچان کریندے آں، پہچان کریندے آں شام ڈھلی، اندھیر توں بعد سیاتا۔ پہلے میتھوں میرے شعر سنے، 100 شعر توں بعد سیاتا۔ پہلے میتھوں میرے شعر سنے، 100 شعر توں بعد سیاتا۔ واہ جی واہ۔ چلو غیراں ڈھیر ثبوتاں دے، مینوں پھیر توں بعد سیاتا۔ افسوس ہے رات جو لگدیاں وی بڑی دیر توں بعد سیاتا۔ اور وچوں موئے مکے ودے ہاں، وچوں موئے مکے ودے ہاں زندگی وی، انج اتوں توں یار نروئے ہاں۔ ہن لگے کاٹھ دی مانند ہاں یا زنگ آلودہ لوہے ہاں۔ ساتھوں راز تاریخ وفات نہ پچھ، نت قبر حوالے ہوئے ہاں۔ سنگی ہک ہک کر کے نکھڑ گیا، بھلا اساں کوئی یکدم موئے ہاں۔ واہ راز واہ۔ جناب سجاد خان گاڈی صاحب، مہربانی جناب، شکریہ۔ انہاں دی فرمائش ہے کہ میں کوئی شے نہ، پر ویکھ گھنیں تینوں کیا دا کیا کر ڈیساں۔ توں اکھ ٹکرا، میں اکھ دے راہ تیرے دل تائیں راہ کر ڈیساں۔ اور توں راز حقوق ادا نہ کر، میں فرض ادا کر ڈیساں۔ چلو صفر سمجھ کے نال رلا تے ہک نوں 10 کر ڈیساں۔ اور توجہ کرسو کہ انج اجڑے ہاں جو وسن دا رہیا نہیں امکان صفر دا۔ اوہدی گول چ رستے گول ملے، جیویں گول نشان صفر دا۔ ہن کوئی بندہ بے شک چھوڑ ونجے، ہوندا نہیں ارمان صفر دا۔ اساں صفر آں، راز توں کر گھنسیں کتنا نقصان صفر دا۔ اساں صفر آں، راز توں کر گھنسیں کتنا نقصان صفر دا۔ میں آخری نظم سنیندا پیاں، پوری توجہ سر۔ اجاں موقع ای، واپس ہٹ سکدے۔ سمی بھائی دی فرمائش آ گئی۔ اجاں موقع ای، واپس ہٹ سکدے، میرے واسطے چڑھنا ای پھاہے تے، تے کل وی آخر چھڑنا اے مجبوریاں دے چوراہے تے۔ اور رائے اے نہیں یاد بھلاون دی، کر غور دوبارہ رائے تے، ساڈا دل کوئی راز مکان تاں نہیں جیہڑا چڑھسی روز کرائے تے۔ اور محسوس نہ کر، محسوس نہ کر مجبوری ہائی، پچھوں بھج کے رل نہ سکے۔ محسوس نہ کر مجبوری ہائی، پچھوں بھج کے رل نہ سکے۔ مخصوص مزاج دی وجہ توں کیوں جو چال بدل نہ سکے۔ اور حالات دی راز کوٹھالیاں وچ گل گل کے ہی ڈھل نہ سکے۔ کسے ہور ملک دے نوٹ آسے، تیرے ملک وچ چل نہ سکے۔ جی جناب، او ملک نوں کنڈ تاں کر سکدا اے، کر مینوں رنج نہیں سکدا۔ سیخ چاڑھ تاں سکدا اے، جند اپنی تک میری ہنج نہیں سکدا۔ مینوں راز اجن تائیں خود خود ہے، تھی انج او انج نہیں سکدا۔ اونوں کوئی مجبوری خاص ہوسی، مینوں چھوڑ کے ونج نہیں سکدا۔ اچھا، میں آخری نظم پڑھدا پیا۔ سینئر شعراء بیٹھے۔ اچھا، توجہ کریسو کہ ساڈے متھڑے وچ سائیں کعبہ ہے، ساڈے سجدیاں دا بہوں مل پوندے، ساڈے سجدیاں دا بہوں مل پوندے۔ اساں لوح محفوظ دے قاری ہاں، ساتھے ورقہ ورقہ کھل پوندے۔ اساں لوح محفوظ دے قاری ہاں، ساتھے ورقہ ورقہ کھل پوندے۔ اساں آپ مہاڑیاں منہ کریے، ساڈے نال مقدر جل پوندے۔ اساں راز مرید ہاں مدنی دے، اساں تل پویے رب تل پوندے۔ اچھا، میں سمی بھائی سپیشل توجہ کریسو، بھائی کرامت صابری صاحب، میں کیا آکھیا؟ میں آکھیا اساں راز مرید ہاں مدنی دے، اساں تل پویے رب تل پوندے۔ یعنی کہ اساں کسے گل تے ڈٹ وی نہ، اساں کسے گل تے اڑ وی نہ، اللہ ساڈے نال ہووے دا۔ اے میں کیتا ہے دعویٰ، تے دعویٰ منگدا ہے دلیل، دعویٰ منگدا ہے ثبوت۔ میں پیا دینا دلیل، میں پیا دینا ثبوت۔ اگر میری دلیل، میرے ثبوت کنفرم ہووے، ویلڈ ہووے، پیٹنٹ ہووے، پرفیکٹ ہووے، توجہ کرنی، میرے نال بولنا ہے، مینوں پتہ میں دسیندا پیا۔ میں آکھیا کیویں؟ میں آکھیا کہ اساں راز مرید ہاں مدنی دے، اساں تل پویے رب تل پوندے۔ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تاں نہیں قوماں دی زندگی دے وچ۔ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تاں نہیں، ہک مکمل زمانے نوں پھیر آ گیا۔ جیں زبر تھیوݨا ای، او زبر تھی گیا۔ جیں وی زیر آوݨا ای، او زیر آ گیا۔ تھپ فرعون زمانہ دے منہ تے لگی، کہیں منافق دے پوچھل تے پیر آ گیا۔ آؤ دلی چوں گدڑاں دی ککاں سنو، ہائے وو شیر آ گیا، ہائے وو شیر آ گیا۔ توجہ کرنی ہے، توجہ کرنی ہے کہ دور حاضر دی خوشخبری سن دوستا، دور حاضر دی خوشخبری سن دوستا، اللہ رسی چھکی، امتحان آ گئے، نالے امریکہ انڈیا وی رستہ ویندے کہ جو کابل دے وچ طالبان آ گئے۔ توجہ، ہک کلیپنگ ہونی چاہیے طالبان دے نام تے۔ نالے امریکہ انڈیا وی رستہ ویندے کہ جو کابل دے وچ طالبان آ گئے۔ آؤ لنڈے تے لبرل ملاحظہ کرو۔ آؤ لنڈے تے لبرل ملاحظہ کرو، اتوں لش پش تے وچوں سوچاں ماڑیاں آلے، اپنیاں دی ہاراں تے نچن آلے، غیر دی جت معمولی تے تاڑیاں آلے۔ اٹھ کے دیکھو، اے اوہے شہزادے تاں نہیں۔ اٹھ کے دیکھو، اے اوہے شہزادے تاں نہیں۔ ڈٹھی جھگیاں تے غاراں پہاڑیاں آلے، جتیاں ترٹیاں ہوئیاں، کپڑے پاٹے، اوہے پگڑیاں آلے، اوہے داڑھیاں آلے۔ جتیاں ترٹیاں ہوئیاں، کپڑے پاٹے ہوئے، اوہے پگڑیاں آلے، اوہے داڑھیاں آلے۔ نہ منیندے جو ملا عمر آکھدا ای، 313 توں لشکر ہرا جاندا۔ 313 توں لشکر ہرا جاندا۔ اج نبی دے غلاماں دا ساتھ چھوڑیا، باز چڑیاں توں اللہ مرا جاندا۔ اج نبی دے غلاماں دا ساتھ چھوڑیا، باز چڑیاں توں اللہ مرا جاندا۔ باز چڑیاں توں اللہ مرا جاندا۔ اور تجزیے، مشورے، فیصلے پٹھ تھئے۔ تجزیے، مشورے، فیصلے پٹھ تھئے۔ ساری دنیا نوں شیشہ وکھایا اس کہ نہیں؟ ساری دنیا نوں شیشہ وکھایا اس کہ نہیں؟ اے دنیا دلیراں دے قدماں تلے آ کے قدماں دے تلے بہایا اس کہ نہیں؟ اے دنیا دلیراں دے قدماں تلے، اے دنیا دلیراں دے قدماں تلے آ کے قدماں دے تلے بہایا اس کہ نہیں؟ نفرتاں، لعنتاں، نالے گمنامیاں، بزدلاں دا مقدر بنایا اس کہ نہیں؟ او جو اپنی حکومت بچیندا ودا ای، اس بے غیرت نوں در در رلایا اس کہ نہیں؟ او جو اپنی حکومت بچیندا ودا ای، اس بے غیرت نوں در در رلایا اس کہ نہیں؟ اج او سچے دا فرمان سچا تھیا۔ اج او سچے دا فرمان سچا تھیا۔ دن پھریندا ہے بنیاں چ پھریندا پیا۔ دن پھریندا ہے بنیاں چ پھریندا پیا۔ ہسپتالاں چ مشرف تے چڑھدا پیا، ایڈے ملا حکومت کریندا پیا۔ ہسپتالاں چ مشرف تے چڑھدا پیا، ایڈے ملا حکومت کریندا پیا۔ اور ہاں کہ اج فتح کیوں فدائیاں دے ہتھ نہ چمے؟ اج فتح کیوں فدائیاں دے ہتھ نہ چمے؟ کر جو جاناں سپرد وطن چھوڑین، بمب گولے، میزائل تے لیزر کٹر، کر تیری کاروائیاں، دفن چھوڑیاں تیرے سارے ڈروناں دی ایسی تیسی، تیرے سارے ڈروناں دی ایسی تیسی۔ کوڑی مغروریاں پڑ تے بھن چھوڑیاں، کوڑی مغروریاں پڑ تے بھن چھوڑیاں، جو پٹھاناں دے بالاں دے ہتھے چڑھن، انہاں پینگھاں جہازاں تے بنھ چھوڑیاں۔ تیرے سارے ڈروناں دی ایسی تیسی، کوڑی مغروریاں پڑ تے بھن چھوڑیاں، جو پٹھاناں دے بالاں دے ہتھے چڑھن، انہاں پینگھاں جہازاں تے بنھ چھوڑیاں، انہاں پینگھاں جہازاں تے بنھ۔ شعر سننا شعراء کرام کہ راز تاریخ خود نوں دہریندی راہسی، راز تاریخ خود نوں دہریندی راہسی۔ ہے فنا، ہے فنا، سب سیانے اخیر آکھدن۔ ہے فنا، سب سیانے اخیر آکھدن۔ وڑ گئی ساری یورپ دی ٹیکنالوجی نوں، علیٰ کل شیء قدیر آکھدن۔